کڈھ دل چوں جیہڑی توں لگدے، لائی شک دی بوٹی ہوئی اے۔ او تیرے بارے کملیا دس تاں سہی، کداں نیت ملوٹی ہوئی اے۔ واہ، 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 واہ۔ شاباش۔ تے آ مل ونج سگویاں باہواں دی۔ واہ بھائی واہ، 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 واہ۔ آ مل ونج سگویاں باہواں دی، اڈی اجن گھگوٹی ہوئی اے۔ ہاں۔ ساتھوں راٹھ کجاک تے ڈاڈھا کوئی نوں، اکھ شرم توں نوٹی ہوئی اے۔ واہ، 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 واہ۔ اور بیلی پھٹن تاں وچلا ای وچ نہیں رہندا۔ واہ، واہ، واہ۔ بیلی پھٹن تاں وچلا ای وچ نہیں رہندا۔ سائے جگر تے پھٹ ہو جاندن۔ واہ۔ اداں دیہہ وی سال برابر دسدن، بہوں اوکھے جھٹ ہو جاندن۔ میری توبہ ہے جدن دیہاڑے ہردن، نیتاں اچ وٹ ہو جاندن۔ راکھی دیندن غیر دی باکاں اچ، کتے جدن وی لٹ ہو جاندن۔ واہ، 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 واہ۔ اور اج سنگت پریت وفا دیاں گلاں، اج سنگت پریت وفا دیاں گلاں ہن لبھدیاں فقط کتاب اچ۔ واہ، واہ، واہ۔ اج سنگت پریت وفا دیاں گلاں ہن لبھدیاں فقط کتاب اچ۔ ساڈی اپنی قسمت رل گیاں، اکا کوئی نہیں عیب جناب اچ۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ اج سنگت پریت وفا دیاں گلاں ہن لبھدیاں فقط کتاب اچ۔ واہ بھائی واہ۔ ساڈی اپنی قسمت رل گیاں، اکا کوئی نہیں عیب جناب اچ۔ او میری لکھ واری توبہ ہے، کن پھدی بیٹھاں۔ ہائے ہائے۔ آ ونجیے جدن عذاب اچ، او جیہڑے باہیں تے ستے ہوئے سر نہیں چیندے، او ملنے ہی نہیں وت خواب اچ۔ خواب اچ۔ اور ساڈی نبھ گئی زندگی دکھاں اچ۔ ہاں۔ ساڈی نبھ گئی زندگی دکھاں اچ۔ دکھ لگ کے دکھ دے گل مر گئے۔ واہ، واہ، واہ۔ ساڈی نبھ گئی زندگی دکھاں اچ۔ دکھ لگ کے دکھ دے گل مر گئے۔ لگی نظر اساڈی خوشیاں نوں، سب پیار وفا دے پل مر گئے۔ پوری ہو گئی ساڈے دشمن دی، ساڈی آس دے ڈیوے بل مر گئے۔ واہ واہ۔ ارمان اساڈے دل دے وچ کجھ اج مر گئے، کجھ کل مر گئے۔ اور ساڈی مثل غریب دے بال دے وانگوں۔ ساڈی مثل غریب دے بال دے وانگوں۔ ہاں۔ ساہ ہر ویسوں تاں کے ہوسی۔ واہ واہ۔ ساڈی مثل غریب دے بال دے وانگوں، ساہ ہر ویسوں تاں کے ہوسی۔ واہ واہ۔ بڈ ویسوں غم دیاں چھلاں اچ، کدی تر ویسوں تاں کے ہوسی۔ واہ واہ واہ۔ اسی بولے ہاں تاں کے ہویا ہے؟ اسی بولے ہاں تاں کے ہویا ہے؟ واہ واہ۔ چپ کر ویسوں تاں کے ہوسی، اساں جیندے ہاں تاں کے ہویا ہے، جداں مر ویسوں تاں کے ہویا ہے۔ واہ واہ۔ بھائی کیا بات۔